نعرہ اہل ایمان دا ختم نبوت نعرہ اہل ایمان دا ختم نبوت فیصلہ من قرآن دا ختم نبوت ہاں نعرہ اہل ایمان دا ختم نبوت زندہ باد نعرہ ایک غلط پیسے دینڑا نہیں گزارے آڑا ہے نعرہ اہل ایمان دا ختم نبوت زندہ باد فیصلہ من قرآن دا ختم نبوت واڑے زندہ باد کہہ لو زندہ باد کہہ رہے ہو تے پنج ہزار دے نوٹ دے رہے ہو ختم نبوت دے عقیدے دے دفاع واسطے تواڈا حصہ پہ رہے ہیں ہاتھ چوک کے جرن نال نعرہ لگانا نعرہ اہل ایمان دا ختم نبوت سارے نہیں بولے نعرہ اہل ایمان دا ختم نبوت فیصلہ من قرآن دا ختم نبوت زندہ آدم تو لے عیسیٰ تائیں دسیا نبیاں آگے پاک محمد جگتے آنا تاج نبوت پاکے تاج نبوت پاکے کوئی نہیں غم سر شان دا ختم نبوت کوئی نہیں غم سر شان دا ختم نبوت زندہ باد فیصلہ من قرآن دا ختم نبوت زندہ حجر شجر وی کرن سلامی شان کا آلہ پایا اللہ نے محبوب اپنے نو ریجا نال بنایا ریجا نال بنایا ہر کوئی ہے پہچان دا ختم نبوت ختم نبوت ایک بار یہ سٹیج والے بھی ہاتھ چکو ختم نبوت دعوت خطاب دینے جا رہا ہوں ہماری آج کی بزم کے دوسرے خطیب دوسرے مہمان واضح خوشلحان قاری القرآن حضرت مولانا قاری احمد حسن ساجد صاحب حضرات الحمدللہ آپ پہلے بھی بیدار ہیں حضرت شیخ حافظ صاحب نے آپ کو بیدار کیا میں چاہتا ہوں انشاءاللہ العزیز ہر خطیب سے قبل آپ اپنی بیداری کا ثبوت دیتے رہے اور جو علماء کرام مہمانانی گرامی قدر تشریف لا رہے ہیں جو میری نظروں سے اوجل باہر تشریف فرما ہے میں ان تمام ساتھیوں کا شکریہ ادا کرتا ہوں دل جمی سے تشریف رکھیں اور اپنے نعروں کی گونج میں ان کا استقبال کریں نعرہ تکبیر ایسے بیان نہیں ہوں گے اپنے جذبات کا اظہار کریں قرآن سننا چاہتے ہیں نبی پاک کا فرمان سننا چاہتے ہیں نعرہ تکبیر نعرہ تکبیر عظمت مصطفیٰ شان مصطفیٰ مقام مصطفیٰ اخلاق مصطفیٰ تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت نور نبوت کانفرنس مسلک حق اہل حدیث حضرت مولانا قاری احمد حسن ساجد صاحب بسم اللہ الرحمن الرحیم یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ بإذنه وسراجا منیرا مرکز ہے عقیدت کا اظہار ضروری ہے
مرکز ہے عقیدت کا اظہار ضروری ہے، نور نبوت کا پرچار ضروری ہے۔ اب موپنر کھچ کے کہو سبحان اللہ۔ مرکز ہے عقیدت کا اظہار ضروری ہے، نور نبوت کا پرچار ضروری ہے۔ تو سا کہنا پرچار ضروری ہے۔ مرکز ہے نبوت کا اظہار ضروری ہے، نور نبوت کا پرچار ضروری ہے۔ ظلمات اندھیروں سے ہے نجات ملی ہم کو، ظلمات اندھیروں سے ہے نجات ملی ہم کو، اس ہادی برحق سے، اس ہادی برحق سے پیار ضروری ہے، نور نبوت کا پرچار ضروری ہے، نور نبوت کا پرچار ضروری ہے۔ اور نور نبوت کے اصحاب ستارے ہیں، نور نبوت کے اصحاب ستارے ہیں، ایمان کی روشنی کا مینار ضروری ہے، نور نبوت کا پرچار ضروری ہے۔ مختصر حمد و ثنا درود و سلام دے بعد زیوکار سامعین و شامعات، اللہ رب العالمین دا بہت شکر ہے کہ مالک اپنی رحمت اور توفیق خاص نال سانو اس مقام تے عظیم عنوان نور نبوت صلی اللہ علیہ وآلہ وسلم کانفرنس دے اندر مل بیٹھن دا موقع عطا فرمایا۔ میری دعا ہے اس کانفرنس دے روح رواں محترم جناب حکیم سعید احمد شہید صاحب، انہاں دی پوری ٹیم، رفقا، احباب جماعت، علاقہ بھارتوں تشریف لے کر کے آن والے معزز علماء کرام، احباب جماعت، قائدین جماعت، مختلف جماعتاں دے قائدین تشریف فرما لی، اللہ رب العالمین سب دی حاضری اپنی بارگاہ دے اندر شرف قبولیت نہ لوا دے۔ نور نبوت صلی اللہ علیہ وسلم ایک ایسا سلسلہ ہے کہ ادھا تذکرہ اللہ تعالیٰ نے دو سیدنا حضرت موسیٰ علیہ السلام بنی اسرائیل دے معزز محترم 70 بندیاں نو لے کے کوہ دور تے گئے۔ لمبا واقعہ ہے لیکن میں اپنے موضوع دے متعلق بات کروں گا۔ اس موقع تے کوہ دور تے سیدنا موسیٰ علیہ السلام اور انہاں دے نال جڑے لوگ سن انہاں اللہ تعالیٰ کو دعا کی تھی، انت ولینا فاغفر لنا وارحمنا وانت خیر الغافرین واکتب لنا فی ہذہ الدنیا حسنہ وفی الآخرۃ انا ہدنا الیک۔ ایک کہنے لگے اللہ تو ہی ساڈا دنیا تے کارساز، اللہ سانو معاف کر دے، یا اللہ ساڈے تے رحم کر دے، تو بخشن والے، وَاکْتُبْ لَنَا فِي هَذِهِ الدُّنْيَا حَسَنًا
وفی الآخرہ، اللہ ساڈے واسطے دنیا بھی سونی بنا دے اور آخرت بھی سونی بنا دے۔ انا ہدنا الیک، اللہ سونے اسی تیری طرف رجوع کرنے ہیں۔ اللہ رب العالمین نے انہاں دی دعا دے بدلے فرمایا قال عذابی اصیب به من اشاء ورحمتی وسعت كل شیء فساکتبها للذین یتقون ویؤتون الزکاة والذین هم بآیاتنا یؤمنون الذین یتبعون الرسول النبی الأمی الذی یجدونہ مکتوبا عندهم فی التوراۃ والانجیل یأمرهم بالمعروف وینہاهم عن المنکر ویحل لهم الطیبات ویحرم علیہم الخبائث ویضع عنہم إصرهم والأغلال التي كانت علیہم فالذین آمنوا به وعزروه ونصروه واتبعوا النور الذي انزل معه اولئک هم المفلحون۔ اللہ فرماتے نے میرے موسیٰ اور میرے موسیٰ دے ماننے والوں اسی انہاں واسطے اپنی رحمت نو لکھ دیتا ہے فَسَأَكْتُبَهَا لِلَّذِينَ يَتَّقُونَ وَيُؤْتُونَ الزَّكَاةَ، جڑے لوگ اللہ کو ڈر دے نے اپنے مال دی زکات دیندے نے ساڈیاں آیات نال ایمان لے کر کے آندے نے۔ اللہ فرماندے نے او لوگ الذین یتبعون الرسول النبی الامی الذی، اس رسول دی پیروی کرن گے جڑے نبی الامی بن کے آئے اور انہاں دے آن تو پہلا انہاں اس رسول دا تذکرہ تورات انجیل دے اندر پڑھیا۔ اس رسول نے آ کے لوگاں نو نیکی دی دعوت دیتی، برائی تو روکیا، حلال حرام دی تمیز دسی، لوگاں دے کندیاں دے بوجھ اتارے، گلیاں دے توک توڑے۔ فرمایا فالذین آمنوا بہ وعزروہ ونصروہ، او لوگاں نو چاہیے کہ اس نبی دی ذات نال ایمان لے کر کے آن، اس نبی دی تعظیم کرن، اس نبی دا احترام کرن۔ واتبعوا النور الذی انزل معه، اور اس نور دی پیروی کرن جڑا اسی اپنے اس رسول تے نادل کیتا۔ اولئک هم المفلحون، اوہی لوگ کامیاب نے۔ یعنی میں 2-2.5 آیات تساں باپ دے سامنے بما ترجمہ پڑھ کے سنائیاں نے۔ نور نبوت دا سلسلہ ایسے نبی پاک دنیا تے نہیں سنائے۔ حضرت موسیٰ علیہ السلام کوہ طور تے اللہ تعالیٰ نے نور نبوت دا اور سلسلہ تے تذکرہ سنا دیتے، اور ایسا سلسلے اس سلسلے دی وجہ کر کے صدیق نو صداقت ملی، اس سلسلے دی وجہ کر کے فاروق نو عدالت ملی، اس سلسلے دی وجہ کر کے عثمان نو حیا ملیا، اس سلسلے دی وجہ کر کے علی نو جرت ملی، اس سلسلے دی وجہ کر کے بلال نو عظمت ملی، اس سلسلے دی وجہ کر کے عبداللہ بن مسعود نو مقام ملیا، اسی سلسلے دی وجہ کر کے حضرت عبداللہ بن عباس نو مفسر قرآن بنن دا شرف ملیا۔ اے ہوئی سلسلے جس سلسلے تے اللہ دی قسمیں حضرت امیر معاویہ نے عمل کیتا، اللہ تعالیٰ نے سیاست دا بادشاہ بڑھا دیتا، اور نور نبوت اسی جڑا آج بھی پوری دنیا تے دن بدن پھیلتا جا رہی ہے۔ میرے پیغمبر دی سیرت نور ہے، اللہ دا قرآن نور ہے، اللہ دی توحید نور ہے۔ آئیے خیرات نبی پاک علیہ السلام دی ذات گرامی باحثیت رحمت کائنات علیہ السلام، آپ دی ایک ایک ادا امت واسطے نور ہے۔ نور دا معنی روشنی ہویا کر دے، اور اللہ تعالیٰ نے نبی پاک دی ذات نو بطور نور قرآن پاک دے اندر بیان کیتا۔ حضرات آئیے میں اس واسطے نبی پاک دی ذات نو بطور نور آکھئے کیونکہ میرے پیغمبر دے ہاتھ بھی نور نے، میرے پیغمبر دی پیشانی بھی نور ہے، میرے پیغمبر دی اکھاں بھی نور نے، میرے پیغمبر دے کان بھی نور نے، نبی پاک دے رخسار بھی نور نے، میرے پیغمبر دے ہونٹ بھی نور نے۔ اللہ دی قسمیں میرا ایمان ہے، میرے پیغمبر دے سر تے باڑا تو لے کے نبی پاک دے ناخنا تک
آپ دا ایک ایک انگ نور ہے او دی بجائے رحمت کائنات علیہ الصلوۃ والسلام دے جس میں اطہر دندروں ساڈے واسطے اے روشنی مل دی ہے جین دا طریقہ مل دے ہاتھ کیویں چلانے نے زبان کیویں چلانی ہے اکھاں کیویں اٹھانیاں نے کان کتھے استعمال کرنے نے پیشانی کتھے جھکانی ہے چہرہ کیویں دا ہونا چاہیے سینہ کیویں دا ہونا چاہیے دل کیویں دا ہونا چاہیے پیٹ کیویں دا ہونا چاہیے قدم قدم کس طرف چل کے جانے چاہیے نے نبی پاک دی ذات دا ایک ایک سلسلہ میرے تواڈے واسطے روشنی ہے اور نور دا مینار ہے اللہ اکبر اللہ آئیے آئیے ایک سلسلہ میں نبی پاک علیہ الصلوۃ والسلام دا تواڈے سامنے رکھنا چاہنا اللہ تعالی نے محبوب دے ناواں دے اندر بھی ساڈے واسطے روشنی رکھی ہے ساڈے واسطے نور رکھی ہے توجہ کرنا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ نے نبی پاک نے صلاۃ و سلام دے سینہ پاک تے قرآن پاک نازل فرمایا فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا اللہ فرماندے نے سونیو اساں تانوں شاگرد بنایا مبشر بنایا نذیر بنایا داعی اللہ بنایا سراج منیر بنایا یعنی چمکدا ہویا سورج بنایا چمکدا ہویا چراغ بنایا اللہ تعالی نے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی جویں ذات نو چمکائے ایویں اللہ نے نبی پاک دے اسماء تے آپ دے ناماں نو وی چمکا دتا نبی پاک دا ایک ایک نام میرے تیرے واسطے روشنی ہے ایک صحیح بخاری دی روایت پیش کرنی ہے تے کو 5-7 قرآن پاک دے مقام دیاں تلاوتاں تواڈے سامنے کر کے اللہ دی رحمت نال اجازت لے لینی ہے سیدنا حضرت جبیر ابن مطعم رضی اللہ تعالی بیان کردے نے میرے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم محبت پہ آلہ درود پاک پڑھو جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک دے سے آپ ہی فرماتے نے آپ نے فرمایا لی خمسات اسماء میرے 5 نام نے یہ دا مطلب ہے نہیں کہ نبی پاک دے صرف 5 نام نے اس حدیث کے اندر نبی پاک نے صلی وسلام نے اپنے 5 ناموں دا ذکر فرمایا آپ فرماتے نے یا نام محمد صلی اللہ اچھی پڑھو صلی اللہ ہو کڈا سونا نام محمد دا اس نا دیاں ریساں کون کرے کڈا سونا نام محمد دا اس نا دیاں ریساں کون کرے ذات کلمہ دائی دا انو ملیا محبوب خدائی دا وہ جسی کو دیچی والی کوثر دا اس ماندیاں ریساں کون کرے کڈا سونا نام محمد دا اس نادیاں ریساں کون کرے صدقے جاواں نبی پاک دا ایک نام محمد صلی اللہ علیہ وسلم تے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے اے نام ایڈا سونا ہے جڑا بندہ ایک واری محبت نال نبی پاک دا نام لیندا ہے منہ وچ کھنڈ پے جاندی ہے سینے وچ ٹھنڈ پے جاندی ہے ایڈا سونا نام نبی پاک دا اور اس نام کو اللہ تعالی نے قرآن پاک دے اندر 4 جگہ تے ذکر کیتا جتھے جتھے ذکر کیتا اوتھے اوتھے اللہ نے 4 قسم دے مسئلے بیان کیتے نے اللہ اکبر اللہ 4 ہی ایتاں تے 4 ہی مسئلے تواڈے سامنے رکھیے پہلا اللہ تعالی نبی پاک دا نام ذکر کردیاں فرمایا وما محمد الا رسول قد خلت من قبلہ الرسل افئن مات او قتل انقلبتم علی اعقابکم اللہ فرماتے نے محمد صلی اللہ علیہ وسلم اللہ دے رسول نے میرے پیغمبر تو پہلا بھی اللہ دے رسول گزرے نے نبی پاک فوت ہو جان یا انہاں نو شہید کر دیتا جائے
کیا تسی ایڑیاں دے بل پھر جاؤ گے؟ فرمایا جڑا بندہ ایڑیاں دے بل پھر جائے گا وہ اپنا نقصان کرے گا، رب دا کوئی نقصان نہیں کر سکتا۔ اس آیا مبارکہ دے اندر اللہ تعالی نے میرے پیغمبر دا نام محمد ذکر کیتا ہے صلی اللہ علیہ وسلم، تے نبی پاک نے السلام دی وفات دا بھی تذکرہ فرمائے، آپ دی موت دا تذکرہ فرمائے۔ حضرات ایک گل سمجھن والی ہے، کئی بندے کہندے نے جڑا بندہ نبی پاک دے بارے لفظ موت استعمال کر دے وہ نبی پاک دی گستاخی کر دے، نبی پاک دی بے ادبی کر دے۔ ہن دسو اللہ دے قرآن نے میرے پیغمبر دے بارے لفظ موت بولی ہے، اللہ اکبر، اللہ دی قسم میرا ایمان ہے قرآن پاک دے کئی مقامات تے اللہ تعالی نے اپنے محبوب دا تذکرہ فرمائے، اپنے پیغمبر دی ذات دا تذکرہ فرمائے۔ رب نے تے ایتھوں تک بھی اپنے پیغمبر دے ادب دا لحاظ رکھے ہیں۔ میرے پیغمبر علیہ السلام اپنے صحابہ نو تعلیم دیا کر دے، آپ دی مجلس دے اندر یہودی آ کے بیٹھ جاندے اور انہاں یہودیاں میرے پیغمبر دی بے ادبی دا ایک طریقہ نکالیا۔ صحابہ جدوں نبی پاک نو مخاطب کر دے تے کہندے رائنا سونیو ذرا ساڈے وال دھیان کریا دے، سونیو ذرا ساڈے وال توجہ کریا دے، سونیو ذرا ساڈے وال محبت دی نظر کریا دے۔ انہاں یہودیاں کی کیتا میرے پیغمبر دی گستاخی کرن واسطے اس لفظ نو رائنا دے بجائے رائنا کہنا شروع کر دیتا۔ اے دا معنی اے ساڈے چرواہے، اے کہندے ساڈے وال توجہ کر ساڈے چرواہے۔ میرے رب نو میرے پیغمبر دی معمولی بھی بے ادبی تے گستاخی چنگی نہیں لگی۔ اللہ نے آسمانہ تو قرآن پاک نازل کر کے صحابہ دی تربیت کر دیتی، فرمایا یا ایھا الذین آمنوا لا تقولوا رائنا وقولوا انظرنا واسمعوا، فرمایا سنیو اپنے صحابہ نو کہہ دیو ہن جدوں تانوں بلانا ہے نا انہاں نو کہو انج نہیں کہنا رائنا بلکہ انہاں نو کہنا سنیو کہو انظرنا، سنیو ساڈے وال ویکھو۔ اللہ تعالی اپنے پیغمبر دی معمولی بھی بے ادبی برداشت کر دے۔ یہ تو پتہ لگتا ہے لفظ موت میرے پیغمبر دی بے ادبی، بولو نبی پاک دی بے ادبی۔ اچھا میرے تو پہلا مولانا عدیل گرجاکی صاحب حافظہ اللہ تعالی حضرت صدیق دا تذکرہ کر رہے سن۔ اللہ دی قسم میرا ایمان ہے اس امت دے سارے مومنان دا ایمان ایک پاسے، میرے نبی دے صدیق دا ایمان ایک پاسے۔ اللہ اکبر، اور صدیق اکبر نالو ود کے نبی پاک نال وفاواں کون کر دے؟ صدیق اکبر نالو ود کے نبی پاک نال محبتاں کنے کیتیاں نے؟ صدیق تو ود کے میرے پیغمبر نال عقیدت تے الفت دا اظہار کنے کیتا ہے؟ رحمت کائنات اس دنیا تو تشریف لے گئے۔ اللہ اکبر، صدیق اکبر اپنی پیڑیاں دے اندر موجود سن، انہاں نو پتہ چلیا اپنی سواری تے سوار ہو کے آئے، چل دے اپنی بیٹی سیدہ عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہا دے حجرے دے اندر داخل ہوئے۔ اینڈ ویکھیا میرے پیغمبر علیہ السلام لیٹے ہوئے نے، میرے پیغمبر علیہ السلام دے اینڈ کر کے رخ انور تو کپڑا ہٹایا، آپ دی پیشانی تے بوسہ دیتا، فرمان لگے سونیو میرے ماں باپ تواڈے تو قربان، طبتا حیم و میتا، سونیو تواڈا دنیا تے رہنا بھی پاک تے دنیا تو جانا بھی، سونیا تواڈا زندہ رہنا بھی پاک تے تواڈا فوت ہونا بھی۔ اللہ اکبر، یہ تو پتا چلیا اے جڑا لفظ موت اللہ تعالی نے قرآن پاک اندر بولے ہے، یہ تو یہ بات دلیل ملتی ہے صدیق دا عقیدہ نبی پاک اس دنیا تو رحلت فرما گئے نے۔ رب دے قرآن نے دسے میرے پیغمبر علیہ السلام اس دنیا تو رحلت فرما گئے۔ آئیے دوسرا مقام اللہ دے قرآن دا اور میرے پیغمبر دا نام محمد صلی اللہ علیہ وسلم۔ اللہ فرماندے نے ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین، فرمایا محمد صلی اللہ علیہ وسلم مرداں وچوں کسے دے باپ نہیں بلکہ اللہ دے رسول اور خاتم النبیین نے۔ اس آیا مبارکہ دے اندر ایک تے نبی پاک دی ختم نبوت دا تذکرہ فرمایا اللہ تعالی نے، اور دوسرا اے دسیے میرے پیغمبر علیہ السلام دا
کوئی بچہ بھی اس قابل نہیں ہویا کہ وہ مرد بن سکے. یعنی چھوٹی عمر دے اندر نبی پاک دے بچے اللہ نو پیارے ہو گئے. آپ دے بیٹے اس دنیا تو رحلت فرما گئے. اللہ اکبر. نبی پاک نے حضرت زید بن حارثہ نو اپنا بیٹا بنایا. او دی وجہ ایسی سنیا جدرا مومنو ایمان والیو ایمان بھی تازہ کرنا. رحمت کائنات علیہ السلام نو بطور تحفہ سیدہ خدیجہ نے حضرت زید بن حارثہ دیتے. انہاں دے چاچو تے ابو نو پتہ چلیا ساڈا بیٹا محمد دی غلامی دے اندر مکہ المکرمہ دے اندر چل دے جناب مکے دے اندر آئے. میرے پیغمبر نو کہن لگے محمد میرا بیٹا تواڈے کولے تواڈی غلامی دے اندر ہے. نبی پاک فرماندے نے تواڈے بیٹے نو بلا لینے ہاں. تواڈے نال جانا چاہے مینوں کوئی اعتراض نہیں, میرے کو رہنا چاہے تانوں کوئی اعتراض نہیں ہونا چاہیے. نبی پاک نے حضرت زید نو بلایا. آپ فرماندے نے زید ویندا پہ کون آ کے بیٹھے نے. سونیو میں پہچان لیا ایک میرے بابا جان نے ایک میرے چاچو جان نے. نبی پاک فرماندے نے زید تینوں لین واسطے آئے نے کی پروگرام ہے. زید کدی نبی پاک دا چہرہ ویندے نے کدی اپنے چاچو تے اپنے ابو دا چہرہ ویندے نے. اکھاں ڈل پیاں رو کر کے کہن لگے محبوب جی میں تہاڈی جدائی برداشت نہیں کر سکتا. چاچا اگے بڑھیا حضرت زید دا بازو پکڑیا کہن لگیا زید ایک پاسے محمد دی غلامی ایک پاسے ساڈیاں پیڑیاں جداداں او دنیا دی عیش و عشرت چھڈ کے محمد دی غلامی نو ترجیح دیندا پے. آخر گل کی ہے حضرت زید نے جڑا جواب دیتا کاش اج دا مسلمان بھی انج دا نبی پاک دا امتی بن جاندا. کہن لگے چاچا جی مینوں او مدہ دنیا دی عیش و عشرت دے اندر نہیں جڑا مدہ محمد دی غلامی دے اندر ہے. حضرات آئیے توجہ کیجئے اللہ دی قسمیں حضرت زید دا جذبہ نبی پاک نو ایڈا چنگا لگیا. آپ نے بازو تو پکڑیا بیت اللہ دے قریب جا کے اعلان کر دیتا لوگو آج تو بعد کوئی زید نو زید بن حارثہ نہیں کہے گا بلکہ زید بن محمد کیا جائے گا صلی اللہ علیہ وسلم. پھر اللہ تعالی نے آیا مبارکہ نازل کی تھی ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین. فرمایا محمد صلی اللہ علیہ وسلم مرداں وچوں کسے دے باپ نہیں بلکہ اللہ دے رسول تے خاتم النبیین نے. یہ مسئلہ بیان ہویا کوئی بچہ اور کسے دی طرف اپنے باپ یعنی کوئی باپ کسے نو بیٹے نو لے کے پال کے اپنی نسبتوں دی طرف نہیں کر سکتا. کوئی بچہ اپنی نسبت اپنے باپ نالو توڑ کے کسے اور دی طرف نہیں کر سکتا. یعنی جدا بیٹا ہے وہ دی نسبت اس بیٹے دی نسبتوں دے باپ دی طرف ہوئے گی. اللہ اکبر. دوسرا مسئلہ اس نبی پاک دا نام لے کے اللہ نے میرے محبوب دی ختم نبوت نو بیان کیتا ہے. اللہ اکبر. نعرہ اہل ایمان دا ختم نبوت نعرہ اہل ایمان دا ختم نبوت فیصلہ من قرآن دا ختم نبوت. ہاں نعرہ اہل ایمان دا ختم نبوت زندہ باد. نعرہ ایک غلط پیسے دیناڑا نہیں گزارے آڑا ہے. نعرہ اہل ایمان دا ختم نبوت زندہ باد فیصلہ من قرآن دا ختم نبوت. واڑے زندہ باد کہہ لو زندہ باد کہہ رہے ہو تے 5,000 دے نوٹ دے رہے ہو. ختم نبوت دے عقیدے دے دفاع واسطے تواڈا حصہ پہ رہے ہے. ہاتھ چوک کے جرن نال نعرہ لگانا ہے نعرہ اہل ایمان دا ختم نبوت. سارے نہیں بولے نعرہ اہل ایمان دا ختم نبوت فیصلہ من قرآن دا ختم نبوت زندہ. آدم تو لے عیسیٰ تائیں دسیا نبیاں آگے پاک محمد جگتے آنا تاج نبوت پاکے تاج نبوت پاکے
کوئی نہیں غم سر شان دا ختم نبوت کوئی نہیں غم سر شان دا ختم نبوت زندہ باد فیصلہ من قرآن دا ختم نبوت زندہ حجر شجر وی کرن سلامی شان کا آلہ پایا اللہ نے محبوب اپنے نو ریجاں نال بنایا ریجاں نال بنایا ہر کوئی ہے پہچان دا ختم نبوت ختم نبوت ایک باری اسٹیج والے بھی ہاتھ چکو ختم نبوت فیصلہ من ہاں کوئی نہیں غم سر شان دا ختم نبوت ختم نبوت زندہ با بڑا بڑا جملہ پڑھ لگا اگر تواڈا عقیدہ میرے عقیدے نال ملدا ہوئے پھر نور نبوت کان پرستی گواہی پانی چاہیے پتہ لگے نبی پاک دی ختم نبوت تے چوکیدار تے پہرے دار بیٹھے نے نعرہ اہل ایمان دا ختم نبوت زندہ با پاک محمد دسے سانو جنت دے سب راستے ساڈا جینا ساڈا مرنا ختم نبوت واسطے پاک محمد نعرہ لگوایا اندر والے تے بولے نے بار شین وچون برامدے وچوں باب لیا ہی جرنل دوبارہ جملہ پڑھاں گا گواہی پانی دے پاک محمد دسے سانو جنت دے سب راستے ساڈا جینا ساڈا مرنا ختم نبوت واسطے ساڈا جینا ساڈا مرنا ختم نبوت واسطے مسئلہ نہیں کوئی جاندا مسئلہ نہیں کوئی جاندا ختم نبوت ختم نبوت زندہ باد فرمایا ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین نبی پاک علیہ الصلوۃ والسلام ختم نبوت دا تاج پہن کر کے آئے اور ایک ختم نبوت نور نبوت دی روشنی قیامت تک جاری رہے گی اور قیامت آنی ہے قیامت تک کوئی نواں نبی آنا بولو کج کے بولو ہور کو نبی آنا جیڑا نبی ہون دا دعویٰ کرے گا دجال کہلائے گا کذاب کہلائے گا دنیا دا کذاب کہلائے گا اور دنیا دا جھوٹا انسان کہلائے گا نواں نبی ہو سکتا نہیں ہو سکتا اللہ اکبر تیسرا مقام اور میرے پیغمبر دا نام اللہ فرماتے ہیں والذین آمنوا وآمنوا الصالحات وآمنوا بما نزل علی محمد وهو الحق من ربکم فرمایا وہ لوگ جڑے ایمان لے کر کے آئے اور نیک عمل کر دینے اور اس چیز تے ایمان لے آندا جو اسی اپنے محمد دے سینے تے نازل کیتا انہوں ہی کھا کے سمجھ دیں اس آیا مبارکہ دے اندر بھی اللہ نے ایک مسئلہ بیان کیتا ہے اے دور جدید دا مسئلہ ہے اللہ اکبر لیکن اللہ نے 1500 سال پہلے حل کر دیتا ہے آج ٹاک شو دے اندر ویکھو بڑے بڑے لبرل قسم دے لوگ اپنے آپ کو سکالر کہنے والے اور ملحد قسم دے لوگ بڑے بڑے تبصرے کر دے نہیں جی یہودی اپنی دین دے مطابق زندگی بسر کرن عیسائی اپنے دین دے مطابق زندگی بسر کرن سکھ
اپنے مذہب کے مطابق زندگی بسر کرن، عیسائی اور دیگر مذاہب والے اپنے اپنے جناب مذاہب کے مطابق زندگی بسر کرن، مسلمان اپنے مذہب کے مطابق زندگی بسر کرن، کسے تے ایک فتویٰ نہیں لگایا جا سکتا کہ نبی پاک دی شریعت نو مننا ضروری ہے۔ اللہ نے سایہ مبارکہ دے اندر دسے اوہی بندہ حق تے جن نے نبی پاک دی ذات نو منیا، میرے پیغمبر علیہ السلام دی ذات تے آ جان دے بعد جن نے ہور کوئی شریعت جاری رکھی، جن نے ہور کوئی مذہب اختیار کیتی رکھیا، نبی پاک نے فرمایا وہ جہنم دا پالن بن جائے گا۔ اللہ اکبر۔ آئیے تیسرا مقام اور چوتھا مقام تے چوتھا مسئلہ اللہ فرماندے نے محمد الرسول اللہ والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا سیماہم فی وجوہہم من اثر السجود ذالک مثلہم فی التوراۃ ومثلہم فی الانجیل۔ اللہ تعالیٰ نے ایتھے بھی نبی پاک دا نام لیا ہے تے ایک مسئلہ بیان کیتا ہے۔ اللہ اکبر۔ مسئلہ کیے سمجھن والا مسئلہ ہے، جویں میرے محمد دی ذات دا احترام ضروری ہے اویں نبی دی جماعت دا احترام بھی گج کے بولو۔ جنہ دین دا نور ساڈے کولے موجود ہے نا، بخاری دی شکل دے اندر، مسلم دی شکل دے اندر، سیاستہ دیاں حدیث دیاں کتاباں دی شکل دے اندر، سیرت دیاں کتاباں دی شکل دے اندر، قرآن دی شکل دے اندر، اے سارا نور ساڑھے تک پہنچان والے کون نے؟ بولو گج کے بولو کون نے؟ جڑا بندہ صحابہ دا منکر ہے وہ نور نبوت تو دور ہے، جڑا صحابہ دا منکر ہے اور نور نبوت دا منکر ہے۔ اللہ اکبر۔ کیونکہ اللہ نے میرے سونے دا ذکر کر کے نالی نبی پاک کی جماعت دا ذکر فرمایا، محمد الرسول اللہ والذین معہ، فرمایا محمد اللہ دے رسول نے والذین معہ جڑے میرے پیغمبر دے نار رل گئے، اشداء علی الکفار کافراں واسطے سخت نے، رحماء بینہم آپس کے اندر نرم نے، تراہم رکعان سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا۔ فرمایا سونےو تسی انہاں نو ویکھو گے سجدے کرتے نظر آن گے، رکوع کرتے نظر آن گے، کدے واسطے؟ اللہ دی رضا مندی تلاش کرنے واسطے۔ اللہ اکبر۔ حضرات مفسرین نے لکھے والذین معہ تو مراد ابو بکر نے، اشداء علی الکفار تو مراد فاروق اعظم نے، رحماء بینہم تو مراد عثمان غنی نے، تراہم رکعان سجدا تو مراد علی حیدر قرار نے، محمد الرسول اللہ۔ اور جنہیں میرے پیغمبر دی ذات سچی ہے، میں نو رب اکبر دی قسمیں میرے محمد دی جماعت بھی سچی ہے۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر، عظمت مصطفیٰ، مقام مصطفیٰ، تاجدار ختم نبوت، عظمت صحابہ، عظمت صدیق اکبر، عظمت عمر فاروق، عظمت عثمان غنی، عظمت حیدر قرار، مسلک حق اہل حدیث، قاری القرآن حضرت مولانا قاری احمد حسن ساجد صاحب۔ اللہ تو انہوں سلامت رکھے۔ میں اپنی تقریر مکمل کر چکیا، لیکن ایک گل سمجھانا چاہنا ویر سونےو، اس وقت اسلام تو دور کرن دیاں بڑیاں ساریاں سازشاں نے، اور سب تو بڑی سازش ہے آنے والی نوجوان نسل دے دل و دماغ دے اندر صحابہ دی نفرت پیدا کیتی جا رہی ہے۔ موجودہ دور دا بہت بڑا فتنہ مردا جیلوی جن نے اپنی مردی دیاں اپنی جگہ تو حدیثاں چکیاں، اپنی مردی دا ترجمہ کیتا اور نوجوان نسل نو ورگلان دی کوشش کیتی۔ میں نو رب اکبر دی قسمیں مردے جیلمی جیسے لکھاں کروڑا خون میں صدیق دی صداقت تو قربان کر دیواں، میں عمر دی عدالت تو قربان کر دیواں، میں عثمان دے حیات تو قربان کر دیواں، میں علی دی جرت تو قربان کر دیواں، میں اماں عائشہ تے دوپٹے تو قربان کر دیواں، میں نبی پاک دیاں بیویاں دی حرمت تو ایسے کروڑوں قربان کر دیواں، میں نبی پاک دیاں بیٹیاں دی عزت تو ایسے اربوں قربان کر دیواں۔ اور سنو نور نبوت کانفرنس دے اندر آن والیو، اسی اللہ دی رحمت نال نور نبوت دے بھی رکھوالے اور نبی پاک دی
جماعت دے بھی رکھوالے اہل حدیث دا جب تک اس دھرتی تے ایک بھی بچہ زندہ اللہ دی رحمت نال اسلام دا بھی تحفظ ہوئے گا، ختم نبوت دے عقیدے دا بھی تحفظ ہوئے گا، اہل بیت دی عزت دے عظمت نو بھی اجاگر کیتا جاندا رہے گا، اور اللہ دی قسمیں ہر حال دے اندر ڈنڈکے دی چوٹ علی وجہ البصیرہ اللہ دی رحمت نال اعلان کر دے رواں گے، صحابہ دی عزت دی عظمت دے جھنڈے لہران دے رواں گے، اور گستاخ صحابہ نو لگام پاندے رواں گے۔ اللہ سانو اس دین تے اس ایمان تے استقامت عطا فرمائے، اللہ ساڈا مل بیٹھنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ ماشاءاللہ احباب نے جس محبت نال جس پیار نال اس بدن نو سجایا، اللہ سارے دی محنت اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ اے اعلان ہے 24 اکتوبر کل یعنی عشاء دی نماز تو بعد چراغ ٹاؤن گلی نمبر 7 مین گیٹ جواد کلب نڑوالا روڈ فیصلہ آباد دے اندر عظیم و شان سیرت النبی صلی اللہ علیہ وسلم کانفرنس ہو رہی ہے، جس دے اندر للکار شہید خطیب پاکستان قاری محمد اسماعیل عتیق صاحب اور ترجمان کتاب و سنت حضرت مولانا حافظ محمد یوسف مسروری صاحب، اور انشاءاللہ میں بھی یاد رہوں گا کل انشاءاللہ عشاء دی نماز تو بعد چراغ ٹاؤن گلی نمبر 7 دے اندر اے عظیم و شان سیرت النبی صلی اللہ علیہ وسلم کانفرنس ہو رہی ہے۔ ماشاءاللہ پاڑے محبوب خطیب پاکستان و بلغ اسلام حضرت مولانا قاری محمد الیاس مدنی صاحب تشریف لائے انشاءاللہ 30 اکتوبر بروز جمعرات عشاء دی نماز تو بعد جامع مسجد علی المرتضی اہل حدیث اڈا امین پور بنگلہ دے اندر عظیم و شان سیرت محسن انسانیت صلی اللہ علیہ وسلم کانفرنس ہو رہی ہے، جس دے اندر مناظر اسلام مولانا عبداللہ نصار صاحب اور خطیب پاکستان مولانا قاری محمد بلال معاذ صاحب مولانا ناصر مدنی صاحب، اور انشاءاللہ میں بھی حاضر ہوں گا 30 اکتوبر بروز جمعرات عشاء دی نماز تو بعد ایک کانفرنس ہو رہی ہے۔ سارے ساتھی اس کانفرنس کے اندر شرکت کرنا، اللہ تعالیٰ ساڑھے سارے دی حاضری قبول فرمائے۔ پیارے بھائی چودھری دلاور صاحب اللہ انہ دی محنت قبول فرمائے، اور اسی طرح بھائی انور صاحب اللہ انہ دی محبت قبول فرمائے۔ چودھری شعیب گل صاحب اللہ انہ دی رزق مال جان دے اندر برکتہ رحمتاں دا نزول فرمائے۔ میں گزشتہ 15-16 دن تو گلے دی تکلیف دے اندر مبتلا ہاں، میرے واسطے خصوصی دعا کرنی اللہ مینوں شفا عطا فرمائے اور گلے نو ٹھیک کر دے، اللہ میرا تہاڈا حامی و ناصر ہوئے۔ آخر دعوانا ان الحمدللہ۔ بڑا کوئی سنا دے تو جیندیاں دے دکھ ونڈیا کر، نہیں ہسنا پچھوں تصویرانے۔ اچھا سنا دیں ہمیں، میں اوکھے ہو کے سنانے دوسرا محبت نال کو سبحان اللہ۔ ایک باری سستی لاؤ، مدنی صاحب نے انشاءاللہ میرے بعد 12 لانیاں نے، میری کسر بھی ہے نا، مدنی صاحب میں ناتا کوئی نہیں سنائیاں تساں سنانیاں نے انشاءاللہ انہاں تہاڈا ایمان تازہ کرنا ہے اور سارے بھلیکھے دور کرنے نے اللہ دی رحمت دے نال۔ بس 2-4 جملے سنو پھر میں اجازت لواں۔ تو جیندیاں دے دکھ ونڈیا کر، نہیں ہسنا پچھوں تصویرانے، اوتھے تدبیراں دے چارے نہیں چل دے، جتھے تیر وجن تقدیراں دے، جدوں ساواں دی ڈوری ٹٹ جانی، اس جگ دی کہانی مک جانی، تیرا سب کچھ ایتھے رہ جانا، نہیں جانا نال جگیرانے، اوتھے تدبیراں دے چارے نہیں چل دے،
जिथे तीर वजण तकदीरां दे कख उड़दे लखां पत्तियां दे है फेर घनेर सवेरे दा आउंदी दिसदी सबना नू बन जांदी कां बनेरे दा ते मालिक कबरी जा सौंदे ने डर लगदा वसदे डेरे दा उथे तदबीरां दे चारे नहीं चलदे जिथे तीर वजे तकदीरां दा ते नीम मौत दी आण कवा वगी लोगो वसदे शहर वीरान हो गए उल्लू बोलदे ने सुंजियां बैठकां ते खाली बंदियां बाज मकान हो गए ते जिन्ना बागां ते गए ने टुरमाली ओते सुक के ढिंगरा वांग हो गए यारो पुत्र लई जिन्हां दे जहान अंदर गुम उन्हां दे नामो निशान हो गए तू जींदियां दे दुख वंडिया कर नहीं हसना पिछों तस्वीरां ने उथे तदबीरां दे चारे नहीं चलदे जिथे तीर वजण तकदीरां दे काफ़ी कखां दियां कुलियां रहन खुलियां चुन गच गवेलियां टहंदियां ने दिन औखे सौखे लंघ जांदे गल्लां याद सजना दियां रहंदियां ने ते जदों मौत लिया के पाए फेरे मेहंदियां खत्तां ते लगियां रहंदियां ने वारिस शाह मापे उदों याद आंदे जितों गल मुसीबतां पैंदियां ने तू जींदियां दे दुख वंडिया कर नहीं हसना पिछों तस्वीरां ने उथे तदबीरां दे चारे नहीं चलदे जिथे तीर वजण तकदीर मैं कहना ना जिन्हां दे जनाजे ना छड़े जांदे होण उन्हां नूं लड़ीदा नहीं उन्हां नूं रुसीदा नहीं अल्लाह सानू अपने भैणां भरावां नाल रिश्तेदारां नाल सजना यारां नाल रल मिल के रहण दी तौफीक अता फरमाए। अस्सलामु अलैकुम व रहमतुल्लाह। हुजूर आए तो सिर्रे आफरीनश पा गई दुनिया, हुजूर आए तो सिर्रे आफरीनश पा गई दुनिया, अंधेरों से निकल कर रोशनी में आ गई दुनिया। सुते चेहरों से जंग उतरा, बुझे चेहरों पे नूर आया, नूरे नबूवत का पैगाम। सुते चेहरों से जंग उतरा, बुझे चेहरों पे नूर आया, हुजूर आए तो इंसानों को जीने का शऊर आया। ये थे आपके सामने कारी उल कुरान हजरत मौलाना कारी अहमद हसन साजी साहब। यकीनन ये हमारी जमात के अजीम शान खतीब हैं, हमारी जमात का सरमाया है। आधी रात होने के करीब है, हम सभी मिलकर दुआ करते हैं अल्लाह ताला कारी साहब को सेहत तंदुरुस्ती अता फरमाए, मुकम्मल शिफा अता फरमाए और इनका साया ता देर हम पर सलामत फरमाए। हजरात, आप जैसा कि आप देख रहे हैं हजरत मौलाना मोहम्मद इलियास मदनी साहब आपके सामने तशरीफ फरमा है। लेकिन मदनी साहब को देखकर मुझे पिछले साल की एक कॉन्फ्रेंस याद आई कि जिसमें हमारी इस कॉन्फ्रेंस के रूह रवाम इन फूलों की पत्तियों को देखकर मुझे याद आया कि मदनी साहब आते तो हमारे भाई मोहम्मद वकास अकरम वो हजरत का इस्तकबाल करते, पत्तियों को फेंकते और उनका बड़े तहे दिल से शुक्रिया अदा करते। अल्लाह हमारे उस भाई की कब्र को जन्नत का बाग बना, अल्लाह उसकी कब्र को जन्नत के बागों में से बाग बना। यकीनन इस कॉन्फ्रेंस में पिछली कॉन्फ्रेंसों की तरह उनका हिस्सा अल्लाह ताला उनके लिए सदका जारिया बनाए।